امام جعفر صادق ان جعفر بن محمد ان ابیہ حضرت امام جعفر صادق جڑے بیٹے نے امام محمد باقر دے ان ابیہ او اپنے باپ تو روایت کر دیں کی کہنے نے ماتت فاطمہ بنت النبی فرمانے نے جدو سیدہ فاطمہ بنت رسول اللہ آپ دا وصال ہویا فجاء ابو بکر و عمر فجاء اجڑے نوجوان سوشل میڈیا دے نال ریلیٹڈ ہو اے گل اے کتاب میرے سامنے موجود ہے حوالہ ذمہ داری نال پیش کردا پیا اے تے کنز الامال حوالہ ہور بھی نوٹ کرو کتاب دا نام ہے ریاض النظرہ جلد 1 صفحہ نمبر 302 کتاب دا نام ہے طبقات ابن سعد جلد نمبر 2 صفحہ نمبر 874 اے مسند فاطمہ الزہرا لکھن والے امام جلال الدین سیوطی صفحہ نمبر 102 اے کنز الامال صفحہ نمبر 221 امام جعفر صادق فرمانے نے اپنے باپ کو روایت کر دینے کہنے نے قالا مات فاطمہ بنت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم فجاء ابو بکر و عمر فرمانے نے جدو سیدہ کائنات دا وصال ہویا آپ نے وصال تو بعد سیدنا ابو بکر صدیق تے عمر بن خطاب آئے لیسلو اس واسطے آئے تاکہ نماز جنازہ پڑھیے اس واسطے آئے لیسلو تاکہ نماز پڑھیے فقال ابو بکر لعلی ابن ابی طالب حضرت ابو بکر صدیق نے حضرت علی المرتضی نے فرمایا تقدم اے علی اگے ہو نماز پڑھا آئے ہائے فرمایا جڑا سنی نہیں بولے گا خدا دی قسم افسوس لگے گا جملے تے حضرت ابو بکر صدیق نے فرمایا تقدم اے علی اگے ہو تے نماز پڑھاؤ سونا مولا علی دا جملہ مولا علی شیر خدا نے فرمایا فقال ما كنت لأتقدم وأنت خلیفۃ رسول اللہ فرمایا ابو بکر میں اگے کیویں ہوواں جب کہ مصطفیٰ دا خلیفہ تے تو خود فرمایا میں کیویں ہوواں جب کہ تسی رسول اللہ دے خلیفے ہو انج کر حضرت سیدنا مولا علی شیر خدا نے فرمایا تسی رسول اللہ دے خلیفے ہو فتقدم ابو بکر فصلی علیہا حضرت علی دے کہن تے حضرت ابو بکر صدیق اگے ہو کے نماز جنازہ پڑھائیے رکھ مولوی دے سر تے قرآن تے پوچھ مولوی جی کیا یہ روایت ٹھیک ہے کہ نہیں اگر ٹھیک ہے تو میرے مننا پڑے گا آنا سنیا دنال رال کے تو بھی کبھیا کر بن یار نبی دیا یاران کا بن یار نبی دیا یاران دا اے فیصلہ پنجاتے پاران دا اے فیصلہ پنجاتے بن یار